جہان سارا سبحان اللہ جہان دنیا دی سوچ باد خدا دا پہلا خیال تو جہان دنیا دی سوچ باد خدا دا پہلا خیال تو قدرت بے پناہ لمش زلدہ کمال جہان دنیا دی سوچ باد خدا دا پہلا خیال تو اور ہنسی نظارے چند تارے خدا نے تیری ویل کھولی ہنسی نظارے چند تارے خدا نے تیری ویل کھولی حسن یوسف کڑام تیرا حسن یوسف کڑام تیرا سراپ حسن و جمال تو حسن یوسف کڑام تیرا سراپ حسن و جمال تو یہ نور آقا تکوڑ کینی بشر بھی آقا تے بھی سچ گے جنور آقا تکوڑ کینی بشر بھی آقا تے بھی سچ گے جو نہیں منے دے انہاں دے مردے جو نہیں منے دے انہاں دی مردی میرے تہر وقت نال نہیں منے دے انہاں دی مردی میرے تہر وقت نال تو انہیں ایک گالی میں نہیں لکھی النبی اولا بالمؤمنین سبحان اللہ قرآن ہے کہ پر نبی پر جنت زیادہ قریب ہے جو نہیں منے دے انہاں دے مردی میرے تمر وقت نال تو اور زمانہ پندہ ہے تیرے در تو سوال شاکر بنتے ایسے زمانہ پندہ ہے تیرے در تو سوال شاکر بنتے ایسے زمانے داگے سوال جن